بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب بلا تاخیر خطاب فرماتے ہیں جماعت کے عظیم مبلغ حضرت مولانا عباس فاروقی صاحب، خطیب اعظم شورکوٹ، ناظم تبلیغ مرکز امام بخاری چوک اعظم، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل فتح پور۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما خلقت الجن والانس الا ليعبدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اے ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نثانی کائیے۔ اے ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نثانی کائیے۔ ماں دے پیٹ دے وچ تا گپ ہنیرے نے، جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے۔ کاری گر پہ گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل روڑ دائے۔ ساؤنڈ دی حضرت وہ نہیں پتہ نہیں، یا تے کوئی مسجد چھوٹی ہے تے ٹکراندی ہے کوئی گل، ساؤنڈ والا کوئی سسٹم ایک جگہ تے یار ایکو گھٹ کر دے، آواز کھول دے سادہ۔ کاری گر پہ گوشت، ہن ٹھیک ہے، کاری گر پہ گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل روڑ دائے۔ او پیچھے مار کا جاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی۔ بس پانی دا ایک قطرہ گل سمجھائیے، سانجی ہور شریک نثانی کائیے۔ اے ساری دنیا، بولو اے ساری دنیا اللہ پاک بنائیے۔ تسی صرف اتنا ہی کہنا، باقی میں کہنا، اے ساری دنیا اللہ پاک
بنائیے سانجی ہور شریک نفانی کائیے پھر ویک تو بندیا مجھاں گاوانو گوبر خون پیشاب دیاں اونا تھاوانو پیٹ دے وچ خون دیاں نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے پیٹ دے وچ خون دیاں نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے او سخی یعنی اللہ او سخی اسی منگتے شک نہ کائیے سانجی ہور شریک نہ ثانی کائیے اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ ثانی کائیے گل سن والی او تھما بنا کوئی چھت بنا کے دستا صحیح میں جہاں گلاں کر جہدے وال لے کے آنا میں پہلا تعارف کروا رہا ہوں دا بڑے اختصار تھما بنا کوئی چھت بنا کے دستا صحیح پانی اتے فرش بچھا کے دستا صحیح او تویں وانگوں بدل جوڑ کے دستا صحیح بدلاں دے وچ پانی ٹور کے دستا صحیح او تویں وانگوں بدل جوڑ کے دستا صحیح بدلاں دے وچ پانی ٹور کے دستا صحیح اللہ احد صمد فاروقی گل مکائیے سانجی ہور شریک نہ ثانی کائیے حمد و ثنا اور درود و سلام دے بعد سامعین محترم اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال اس گئے گزرے دور دے اندر اللہ رب العزت نے مینوں اور تساں احباب نو قرآن و حدیث دیاں باتاں سنان واسطے اپنے اس گھر دے اندر جمع فرمایا میں دعا گو ہاں اللہ رب العزت جنہ دوستہ نے آج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے اہتمام کیتا ہے میرے بھائی محمد شفیق صاحب شاعر اسلام حضرت مولانا نوید منصور علوی صاحب حافظہ اللہ تعالی انہ دے رفقا دوست احباب ایتھوں دی جماعت ایتھوں دے امام و خطیب اللہ جنہ نے محنتاں کوششاں کاوشاں کیتیاں نے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اچھی آمین کہہ دے جلسہ تے شروع اجے ہویا ہے تے تسی پہلے تھک گئے ہو اچھی آمین کہہ دے اور میں دعا گو ہاں اللہ میری حاضری علماء کرام دی تشریف آوری اور تسا احباب دی تشریف آوری اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اچھی کہہ دیو آمین میرے ذمہ مولانا نوید منصور حافظہ اللہ تعالی نے جڑا عنوان لگایا ہے وہ ہے کہ تسی اج بیان کرنا ہے فلسفہ حیات یعنی انسان دی تخلیق دا مقصد دنیا والیاں دا دنیا تے آن دا مقصد کی یہ رب نے سانو بنایا کیوں تو میں بڑے اختصار نہ انشاءاللہ
مالک دی توفیق و رحمت دے نال تہاڈی سوچ تو بھی زیادہ جلدی انشاءاللہ تقریر ختم کر دیاں گا، لیکن میں گزارش کراں گا جڑے چند منٹ میں تقریر کرنی ہے بڑی توجہ دے نال، بڑی محبت نال، بڑے پیار نال، بڑے انہماک نال چند گزارشات سماعت فرماؤ اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال۔ میرے رب نے کوئی چیز ایسی نہیں، پہلی بات اے وے کہ کوئی چیز ایسی نہیں جیدی تخلیق میرے رب نے نہ فرمائی ہو۔ دوسری بات، کوئی چیز میرے رب نے ایسی تخلیق نہیں فرمائی، یعنی ایسی پیدا نہیں کیتی یا ایسی نہیں بنائی جدا کوئی نہ کوئی مقصد نہ ہوئے، بلکہ اے میں نہیں کہیں دا، اے میرے اللہ دا اپنا بھی دعویٰ ہے، ما خلقت ھذا باطلا۔ اللہ فرماتے ہیں میں تے کوئی ایسی چیز تخلیق بے معنی بے مقصد فضول پیدا ہی نہیں کی تھی۔ جس اللہ نے زمین و آسمان تے کوئی چیز ایویں پیدا نہیں کر چھڑی، فضول ہی پیدا نہیں کی تھی، میرے بھائیوں بزرگوں اور دوستوں، اس میرے اللہ نے مینو اور توانو یعنی انسان نو رب نے پیدا کیتا ہے، جنہوں ساریاں مخلوقاں دا سردار بنایا ہے، اشرف المخلوقات بنایا ہے، تے سانو ایویں ہی بنایا ہے۔ ساڈی تخلیق دا کوئی مقصد نہیں، ساڈے پیدا کرن دا رب نے ایویں ہی پیدا کیتا ہے، ساڈی پیدائش دا کوئی مقصد مطلب نہیں، ساڈے ذمہ اللہ نے کوئی کام نہیں لایا، ایک کیویں ہو سکتا ہے؟ اور میرے بھائیو، میں قرآن پاک دیاں 2-3 آیات پڑھاں گا، 2-3 حدیثاں سناواں گا۔ پہلی بات کہ اللہ دی ذات نے سانو کس مقصد واسطے پیدا کیتا ہے۔ دوسری بات فلسفہ حیات جنہ لوگاں نو سمجھ آ گیا، اللہ ذوالجلال دی قسمیں پھر انہاں دیاں دنیا تے عزتاں تے عظمتاں کی نے۔ تیسری بات جنہ لوگاں نو فلسفہ حیات دی سمجھ نہیں آئی، نہ اپنی پیدائش تے مقصد تے مطلب دی سمجھ نہیں آئی، اور ذلیل و رسوا ہو گئے اس دنیا تے بھی، اور رسوا ہو گئے قبر اندر بھی، میدان معاشر اندر بھی۔ آج میں بڑے اختصار دے نال عرض کراں گا اپنی اور تہاڈی اصلاح واسطے کہ آؤ اپنی پیدائش دا، اپنی تخلیق دا، اپنا دنیا تے آن دا مقصد سمجھئے، اے نہ ہوئے دنیا گزار کے تر جائیے۔ اللہ ذوالجلال دی قسمیں ساڈی اکثریت دی بات کر رہے ہیں، اکثریت دی بات کر رہے ہیں، ساڈی حالت اے وے جے کوئی ذمہ دار ہے تے او سمجھ دے کہ میری زندگی دا مقصد اے ہی ہے کہ میرا باپ چونکہ ذمہ دار سی، او کھیتی باڑی کردا سی تے مینوں پتہ ہونا چاہیے کہ جناب لوسن دا بی کلے چ کنا پینا ہے، مینوں پتہ ہونا چاہیے گندم دا بی کلے چ کنا پینا ہے، مینوں پتہ ہونا چاہیے روٹا ویٹر کیڑی زمین تے چلانا چاہیے، گندم اور چنے انہاں دی الگ الگ زمین دا انتخاب کرنا اگر مینوں پتہ لگ گیا کہ سمجھ لو میں کامیاب ذمہ دار ہاں، اور یہی میری تخلیق دا مقصد ہے۔ ساریاں دی بات نہیں، جے کوئی بندہ تاجر ہے کہ وہ سمجھدا ہے کہ میں کاروباری ہاں، میں بہت بڑا تاجر ہاں، لہٰذا مینوں اپنے کاروبار دی اگر پوری سمجھ آ گئی ہے تے میری تخلیق دا مقصد پورا ہو گیا ہے۔ اگر کوئی بندہ مل دا مالک ہے، فیکٹری دا مالک ہے، وہ صحیح انداز نہ چلا رہا ہے تے وہ کہندا ہے جی الحمدللہ میں اپنی زندگی دے مقصد نو سمجھ کے الحمدللہ مینوں طریقہ آندا۔ میرے بھائیو بات دھیان نہ سنو، نہ کھیتی باڑی کرنا تخلیق دا مقصد نفی نہیں کردا، کیوں مالک دی توفیق و رحمت نال میں کتاب و سنت دا، قرآن و حدیث دا طالب علم میں یہ تے کہہ ہی نہیں سکدا کاروبار چھڑ دیو، کھیتیاں باڑیاں چھڑ دیو، ملاں فیکٹریاں چھڑ دیو، میں یہ بات تے کہہ نہیں سکدا۔ کیوں؟ اللہ فرماتے نے فَابْتَغُوا عِنْدَ اللَّهِ الرِّزْقَ وَاعْبُدُوهُ، جس رب نے کیا ہے کاروبار کرو تے بعد وچ میری عبادت بھی کرو۔ میں کاروبار تے پابندی لان واسطے تقریر نہیں کر رہا، لیکن اپنی مقصد اپنی پیدائش اور تخلیق دا مقصد صرف دنیا داری تے کاروبار تے روزگار نہیں، بلکہ مقصد کی ہے۔ او اللہ پاک دا قرآن پاک سنو ذرا،
اللہ پاک فرماتے نے وما خلقت الجن والانس الا لیعبدون. اینی کی سبحان اللہ. ایک باری پھر کہو اور او باہر دور تک بیٹھے ہو ایک باری پھر کہو. اللہ فرماندے نے میں جنات انسانانوں ایویں ہی پیدا نہیں کر دیتا صرف کام کاج واسطے کاروبار واسطے دنیا داری واسطے بلکہ میں جنات انسانانوں پیدا کیتا ہے اللہ لیعبدون. میں انہوں پیدا کیتا ہے اے میریاں عبادتاں کرن. میں توانوں پیدا کیتا ہے میری ذات نو پہچانو. میں پیدا کیتا ہے میری ذات اسماء صفات نو پہچانو. اے دے نال شرک نہ کرو. میں پیدا کیتا ہے جدو آواز آئے اذان دی میرے گھر وچ آ جاؤ. میں پیدا کیتا ہے میرے محبوب دی حدیث دا ڈنکا بجے ساری دنیا چڑھ دیو پر مصطفیٰ دا فرمان نہ چھڈو. اے بھی عبادت ہے. میں تو انو ایویں پیدا نہیں کیتا اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اللہ پاک دے قرآن دا ایک اور مقام سنے آجے. اللہ پاک فرماتے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ پاک فرما دے تو جو فرمائیے ذرا. اللہ پاک فرما دے نے او دنیا والے ہو میں زندگی بھی بنائی میں موت بھی بنائی. اے دے بنان دا مقصد بھی اے وے کیڑا بندہ ہے جیڑا چنگے عمال کردہ ہے کیڑا بندہ ہے جیڑا صالح عمال کردہ ہے کیڑا بندہ ہے جیڑے نیک عمال کردہ ہے. تینیوں اللہ نے اینیاں عظمتاں اینیاں شانہ دیتیاں نے. پتہ ہے اس دا مقصد بھی تے کوئی ہے نا اپنی عظمت والا غور کرے. اگر جدو تیری عظمت دی باری آئی ہے تے ادو اللہ فرما دینے والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ پاک فرما دینے میں قسمہ چک چک کے تیریاں تخلیقاں کی دیاں میں قسمہ چک چک کے تیریاں عظمتاں بلند کی دیاں. او انسانا پھر تو میرے وال کیوں نہیں ہوندہ میریاں عبادتہ کیوں نہیں کردہ. اللہ پاک دے قرآن دا ایک اور مقام سن لو افحسبتم انما خلقناکم عباسا. اللہ فرما دینے او انسانا کی سمجھنا میں تینوں ایویں بنا دیتا ہے کی سمجھنا میں تیرے کولو کوئی کم نہیں لینا کی سمجھنا تو آوارہ ہی تینوں پیدا کر دیتا ہے. انجھے کہہ لین دے ہو کیا تینوں میں ایویں انہ تے بہرہ تے گونگا یعنی عقلی طور تے دماغی طور تے بصارت طور تے بصیرت طور تے تنائی طور تے میں تینوں ایویں پیدا کر دیتا ہے. جو چاہیں تے اویں کردہ پھرے کدھر منہ آئے تے ادھر ٹر جائے. نہیں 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 اور میرے اب بندے آل میں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے میں تینوں اپنی عبادتاں واسطے پیدا کیتا ہے. اور دنیا والے ہو اللہ ذوالجلال دی قسم ہے رب دی زمین تے کوئی مخلوق ایسی نہیں جنہیں اپنی تخلیق دا مقصد نہ سمجھے ہوئے. حتیٰ کہ جانور بھی سمجھ گئے اپنی تخلیق دا مقصد. صحیح البخاری دی حدیث سنا لگا میرے تو اڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد اچھی کہہ دیو یار اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. فجر دی نماز صحیح البخاری اندر لکھیا میرے آقا نے فجر دی نماز پڑھائی ہے. امامت تو بعد میرے محبوب نے اپنا چہرہ پاک انج کر کے جناب موڑیا. میرے محبوب نے اپنا چہرہ انوار انج کر کے جناب صحابہ کرام وال پھیریا. میرے محبوب علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ حدیث پاک میرے آقا نے
بیان فرمائی ہے. آقا فرماتے نے میرے صحابہ اے بنو اسرائیل دا ایک بندہ انج کر کے سفر کر رہا ہے. اے دے کول گائے وے میرے وال ویکھے اج اے دے کول گائے وے انہیں جناب گائے نو پکڑیا ہویا گاں پکڑی ہوئی ہے اگے اگے چلدا جاندا ہے پیچھے پیچھے گاں ٹردی ہوندی ہے. اے بندہ چلدا چلدا تھک گیا اے بندہ ٹردا ٹردا تھک گیا اے کہن لگا میں گائے تے سواری نہ کر لواں. ایک بندہ انج کر کے بنو اسرائیل دا بندہ اے گائے اتے چڑھ جاندا ہے یعنی سواری کرن لگدا ہے تے گائے بندیاں طرح بول کے آندی ہے او اللہ دے بندے میری تخلیق دائے مقصد نہیں او اللہ دے بندے میرے اتے سواری کیوں کرنا ہے مینوں تے اللہ نے تیری کھیتی باڑی واسطے جناب پیدا کیتا ہے تو میرے تے سواریاں کرن لگ پیا. اللہ اکبر کبیرہ. نبی پاک دے یارے گل سنی تے سارے آندے نے سبحان اللہ. کی آندے نے ایک تے اسے حدیث چوں بھی دلیل مل گئی نبی پاک نے بیان کیتا ہے. صحابہ کی آندے نے تسی نہ آگیا جے پولیس کھڑی جے باہر سارے انہوں لے جانا چوکے جے سبحان اللہ گیا. نبی پاک دے یار کی آندے نے اچھی کہہ دو یار. اگلی گل سنے آندے نے سبحان اللہ نال آندے نے سونیاں ایک گائے بندیاں طرح گل کر دیئے ایک گائے انسانہ طرح گیمیں بولی. آقا فرماندے نے میرے صحابہ اے دیتے میرا بھی ایمان ہے تے میرے یار ابو بکر دا بھی ایمان ہے تے میرے یار عمر دا بھی ایمان ہے کہ واقعہ رب بلان تے آئے تے گائے بھی بندیاں طرح گلہ کر دیئے. رب بلان تے آئے تے جانور بھی انسانہ طرح گلہ کر دینے. پر میں جڑا مسئلہ استدلال استنباط کرنا جانا گائے آندی اور رب دے بندے میرے تے سواری نہ کر. اللہ نے مینوں تیری سواری واسطے نہیں بلکہ کھیتی باڑی واسطے پیدا کیتا ہے. انسانوں جے جانور نو تخلیق دا اپنی جناب تک تخلیق دے مقصد دا پتہ لگیا تے پھر تانوں مینوں والا کیوں نہیں. پھر کنے لوگ نے جنہاں نو پتہ ہی کوئی نہیں رب نے کیوں بنایا. آؤ ایک اور حدیث سنا دو مسند احمد دی اور حدیث سنا دیاں. جانوراں نو بھی پتہ میرے او تواڈے پیر مرشد امام الانبیاء جناب محمد اچھی کہہ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے آقا دے کول ایک بکریاں چارن والا چھیڑو آیا. اے جناب دوڑیا دوڑیا آگے اندر سونیا مینوں پتہ لگا تسی رب دے نبی ہو تے گل آقا فرماندے نے تینوں کیویں پتہ لگا ہے غور کرے آجے تینوں کیویں پتہ لگا ہے کیویں آئے ہیں کنے تینوں دسیا. آندہ سونیا میں بکریاں چرا رہا سا ایک بھیڑیا آیا انہیں میری بکری پکڑ لئی میں وہ دے پیچھے دوڑ کے بکری چھڑا لئیے تے اے مینوں آندہ رب نے رزق دیتا سی تے واپس لے آئی. رب روزی دیتی سی تو میرے کلو چھڑا لئیے. میں بندیاں طرح بولیا تے میں تعجب کیتا بیڑیا بندیاں طرح گلاں والا کیویں کردا. بیڑیا آندا ہے اور رب دے بندے تو میرے بندیاں طرح بولن تے تعجب کرنا تے میں تیرے جنگل وچ بکریاں چارن تے تعجب کرنا. اس بھیڑیے نو بھی پتہ لگ گیا او بندیو تہاڈا کم کلا بکریاں چارنا نہیں. اس بھیڑیے نو بھی پتہ ہے او بندیو تہاڈا کم کلا کھیتی باڑی نہیں. اس بھیڑیے نو بھی پتہ لگ گیا اور انسانوں تہاڈا کم کلا دکانداری کرنا نہیں. اس بھیڑیے نو بھی پتہ لگ گیا اور بندے ہو تہاڈا کم صرف جناب اے ملنا تے فیکٹریاں تے کارخانے تے پیٹرول پمپ چلانا نہیں. اور بندے ہو اس بھیڑیے نو بھی پتہ انسانا تیرا ایک کم تے نہیں جڑا کر رہے ہیں. تو جو فرمائیے ذرا بھیڑیا کی آندا ہے کہندا مینوں تیرے تے تعجب ہے. مکہ پاک وچ آمینہ دی یار ایک جگہ تے رہن دے نو کی مسئلہ بندا ہے. مکہ پاک وچ آمینہ دے لال آئے نے کہ او لوگاں نو جہنم دے گڑے تو بچا کے جنت دی موٹر وے تے چلائی جا رہے. تو بکریاں چرائی جانا ہے تو اپنی تخلیق نو سمجھ. اے بندہ جا کے آندہ سونیا میں آکے آجے میں چھاڑ کے جاواں بکریاں کدھر جان گیاں. بھیڑی آندہ تسی جاؤ تو اڈیاں بکریاں دیاں حفاظتہ میں کرانگا. سونیوں میں آ گیا جدو گل سنائی نا آقا فرماندے نے چپ کر یار
اجے دو چار یاراں نو ہور کٹھیاں کر لین دے. ایک بندے کٹھے ہو گئے. میرے آقا فرماندے نے یار ہن گل سنا, ہن دوبارہ گل سنا بھیڑیے والی. بھیڑیے نے جناب بھیڑیے والی گل انہیں ساری گل سنا دی بکریاں دے چڑو نے. پھر نبی پاک دے پاک تے ہاتھ رکھیا, بیعت کر لئیے, کلمہ پڑھ لیا. میں جڑی بات عرض کرنا چاہتا سا میں پہلے کر گیا. نبی پاک دے کول آن والا بندہ آندا سونیا مینوں بھیڑیے نے آکھیا تیرا کم صرف اے تے نہیں جیڑا کر رہا ہے, تیرا کم صرف اے تے نہیں جیڑا کر رہے ہیں. ہن اگلی گل سن لو میرے او تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیو سمجھو اپنی تخلیق دا مقصد, سمجھو فلسفہ حیات, سمجھو اپنی پیدائش دا مقصد. جنہ لوگاں نو سمجھ آئی ہے انہاں دیاں شاناں اینیاں, انہاں دیاں عظمتاں اینیاں, انہاں دے مقام کی نے سمجھے تے کیڑے انداز دے نال. میرے او تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے گل ایک جناب آن والا آیا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو دے ہاتھ رکھیا, بیعت کر لئی, کلمہ پڑھ لیا. تے انج کر کے میرے محبوب کو جان لگا. آقا فرماتے نے کی کرنا ہے؟ سونے اونٹ چرانا وا, میرے ذمے کوئی حکم ہے تے جناب کر دیو. آقا فرماتے نے یار میرے او یار جڑے میدان قتال اندر جاندے نے انہاں دے اونٹ وی چرا دیا کر. سونے میں صدقے جاواں, میں مان لواں, میں تواڈے تے تواڈے یاراں دیاں نوکریاں کراں. تو جو فرمائیے ذرا اے اونٹ چران لگ پیا. چراندیاں ایک دن انج دا وی آیا اور جنوں سمجھ دنیا کی ہے, جنوں پتہ لگا اے دنیا کی ہے تے آخرت کی ہے, سمجھاں آ گئیاں. اور فلسفہ حیات جڑے بندے نوں سمجھ آ جائے دنیا کچھ نہیں, جنت بہت کچھ ہے, اے دنیا کچھ نہیں, رب دی رحمت بہت کچھ ہے, دنیا کچھ نہیں, نبی پاک دی جناب شفاعت بہت کچھ ہے, دنیا کچھ نہیں, حوض کوثر بہت کچھ ہے. انہوں سمجھ آ جائے تے آپ ہی اپنی تخلیق دا مقصد سمجھ آندا ہے. پھر جناب رب دا در کدی نہیں چڑھ دا. کچھ دنوں تو بعد اللہ پاک نے فتح عطا کیتی ہے, مال غنیمت مل جاندا ہے. تے نبی پاک فرماندے نے جاؤ یار اس یار دا حصہ مال غنیمت چو لے کے جاؤ جیڑا تواڈے اونٹ چراندا. نبی پاک دے یار نے مال غنیمت دے وچوں اج کر کے تھوڑا جہا حصہ پکڑیا ہویا, اے اونٹ چرائی جاندا تے میرے نبی دے یار جا کے آندے نے اے یار تیرا حصہ ملیا. کہو حصہ کیڑی شے دا؟ اے جی مال غنیمت ملیا. تے نبی پاک فرماندے نے جاؤ میرے اس یار نوں وی دے کے آؤ. اے پتہ کی آندا ہے, کہندا نا نا اللہ دی قسم ہے میں تے کلمہ اس مال واسطے پڑھے ہی کوئی نہیں, میں محبوب تے ہاتھ پاک تے ہاتھ اس واسطے تے نہیں سی رکھیا, مال غنیمت آئے گا تے اسے وڈایا کرانگا, مال غنیمت آئے گا تے لیا کرانگا. لے جو مال غنیمت محبوب نو جا کے کہہ دے ہو سونے ہو میں تے اس واسطے کلمہ پڑھیا سی, میں میدان قتال اندر جاواں تے اج کر کے میرے وال تکیو, میرے وال سارے تکیو, میرے اس جگہ تے شارگ تے تیر لگے, میں شہید ہو جاواں, رب دی جنت دا اعلان ہو جا. میں دنیا واسطے نہیں میں تے جنت واسطے کلمہ پڑھیا, میں دنیا واسطے نہیں میں تے رب نو راضی کرن واسطے کلمہ پڑھیا. اے مال لے کے واپس آئے. آقا فرما دینے میرے صحابہ جے بندہ اپنی گل تے پکا رہا رب ایویں کرے گا جویں چاہندا, میرا اللہ اویں کر دے گا جویں چاہندا. وقت گزردا گیا. ایک دن جناب ایک غزوے دے اندر نبی پاک دے یاراں دے نال ایویں جناب ٹر جاندا میدان قتال اندر جا کے اتردا. نبی پاک دے کئی یار شہید ہو جاندے نے. اللہ اکبر کبیرہ. میرے آقا غزوے تو بعد انج کر کے
اپنے صحابہ دیاں میتاں ویندے نے پے میرے آقا لاشاں ویندے نے پے میرے محبوب چل دیاں جدو اپنے اس یار دی میت تے پہنچے آقا فرماندے نے آہو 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 میرے صحابہ اے اوئیے نا میرے صحابہ اے اوئیے نا یعنی جیڑا کہندا سی تیر ایتھے لگے تے میری روح نکل جائے میرا رب میرے واسطے جنت دا اعلان کر دے صحابہ فرماتے نے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب جی باقی آئیے ہوئے جیڑا انج کہندا سی آقا فرما دینے میرے صحابہ اے اپنی گل تے پکا رہا ہے اللہ نے اے دی گل پوری کر کے تے جنت دا اعلان کر چھڑیا اللہ اللہ میں جڑی بات کرنا چاہنا اینو پتہ ہے دنیا عارضی ہے او سونیوں ایک گل میں ہور کر لگا جے میرے وال تو جو کرو مجلس دا بڑا فرق پہندا ہے فلسفہ حیات علماء کڑو ملدا ہے خطباء کڑو ملدا ہے قاری عبدالرزاق صاحب کڑو بیٹھیا کرو میرے استاد محترم استاد العلماء مولانا شفقت الرحمان رنداوا صاحب کڑ عبید اللہ منیر صاحب کڑ انہاں کڑ بہو گے تے فلسفہ حیات ملے گا میں ایک حدیث سناواں اس تو بعد میں ایک مثال دیاں دنیا دی گل سمجھ سوکی آ جائے گی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہما نبی پاک دی زندگی اندر نبی پاک دی صحبت اندر نبی پاک دی رفاقت اندر نبی پاک دی امامت اندر انہاں نے صرف 5 سال گزارے نے کنے سال 5 سال گزارے نے اے حضرت سعد رضی اللہ تعالیٰ صرف 5 سال ناراض نہ ہویا جے 50 سال والے ہو صرف 5 سال 55 سال والے ہو صرف 5 سال اسلام اندر 60 سال والے ہو صرف 5 سال اسلام اندر 20 سال والے ہو صرف 5 سال میں جڑی بات عرض کرنا چاہنا 15 سال والے ہو اسلام دے جناب اسلام دی 4 دیواری مسلمانہ دے گھر پیدا ہون والے ہو اسلام اندر صرف 5 سال گزارے نے شانہ کنیاں ملیاں عظمتہ کنیاں ملیاں اینا دی عبادات اینا دے غزوات نبی پاک نال محبتاں بیان کراتے ٹائم زیادہ لگ جائے گا کیونکہ میں 35 منٹ اندر گل ختم کرنی ہے عظمت کنی ملی ہے شان کنی ملی ہے مقام کنا ملے ہے ایک غزوے اندر تیر لگا ہے حضرت سعد زخمی ہو گئے تے میرے محبوب دیاں محبتاں ویکھے آجے میرے آقا دا پیار ویکھے آجے آقا فرما دے رہے میرے صحابہ میرے ساتھ نو اٹھاؤ تے مسجد نبی وچی خیمہ لا دیو میں آندیاں جاندیاں نماز پڑھ دیاں نماز تو بعد تے نماز تو پہلے اپنے یار نو ویندا رواں میں آندیاں جاندیاں یار دیاں جناب یادتاں کردا رواں اللہ اکبر کبیرہ اج کر کے خیمہ مسجد نبی وچ لگا تے نال ایک خیمہ ہو رہے ایک دن لیٹے نے ایک بکری آئی ہے زخم دے اتے پیر رکھے آتے خون جاری ہو جاندہ ہے خون نکلدا نال والے خیمے تک پہنچ جاندہ ہے پتہ لگا کہ جناب خون حضرت سعد دے خیمے چو آ رہے ہیں ایج کر کے جناب ایج کوہرام مچ جاندہ ہے کہ حضرت سعد دا سارا ہی خون نکل گیا میرے آقا بھی آ گئے سیدنا صدیق بھی آ گئے سیدنا عمر بھی آ گئے رضی اللہ تعالی عنہما ایج کر کے نبی دے یار آ گئے ماں دی عائشہ فرماندیاں نے میرے آقا ہوندے ہیں پوچھ دینے کتے میرے ساتھ وفات تے نہیں پا گئے کتے میرے ساتھ دنیا چھٹ کے تے نہیں چلے گئے ماں دی عائشہ فرماندیاں صحیح بخاری ہے جے ماں دی فرماندیاں نے میں اج کر کے اپنے حجرے چو کپڑا ہٹایا میں ویکھیا حضرت ساتھ دنیا تو چلے گئے میرے بابا بھی روندے پے نے میں ویکھیا گئے ماں دی افسا دے بابا بھی روندے پے نے ماں دی فرماندیاں نے میں کی ویکھیا میں اپنے سرتاج نبیوں دے امام نو انج روندیاں نہیں ویکھیا
ویکھیا میرے آقا بھی رون لگ پے حضرت سعد دی جناب وفات ال ویکھ گئے میرے آقا روندے ہیں میرے آقا روندے نے نبی دے یار روندے نے گل سنیا جے گل نتیجے تے میں جڑی گل دسنا چاہنا میرے آقا روندے آندے نے آقا فرماندے نے میرے صحابہ مینوں انج کہہ لین دیو تاکہ گل سمجھ آ جائے آقا فرماندے نے میرے صحابہ میرا سعد چونکہ فلسفہ حیات سمجھ چکیا سی میرا سعد چونکہ زندگی اپنی تخلیق دا مقصد سمجھ چکیا سی میرے آقا فرماندے نے میرے صحابہ اے دی وفات میں ہی نہیں روندا بلکہ اللہ دی قسم ہے سعد دی وفات رب دا عرش بھی ہل گیا میرے صحابہ میرے ساتھ دی وفات رب دا عرش بھی جھوم اٹھے رب دا عرش بھی ہل گیا میرے ساتھ نو اٹھایا گیا آقا فرماندے نے میرے صحابہ میرے ساتھ دی میت نو رب دے فرشتے جناب کندہ دے رہے نے میرے ساتھ دے جنازے دے نال آسمان تو پاک باز ملائکہ 70,000 فرشتے نے آگے میرے ساتھ دا جنازے وچ شرکت کر لئی ہے میں جڑی بات عرض کرنا چاہنا میرے وال توجہ کرو یار سمجھو تے صحیح تخلیق دا مقصد سمجھو تے صحیح آمد دا مقصد انہیں 5 سال گزارے نے نبی پاک تے نبی پاک دیاں یاراں نال شانہ ویکھ لو ساڈیاں زندگیاں گزر گئیاں اصل وجہ ہے اسی بہنے انہاں کولوں کاری صاحب اسی بہندے جی انہاں کولوں جڑے آندے نے جناب ایک کار تیرے سٹیٹس دے مطابق نہیں اے تیرا کاروبار اے تیرا فیوچر نہیں اے تیرے بچیاں دا فیوچر نہیں سونے ہو اس کوٹھی وال اس گھر وال ویکھ گیا نا اے بھی تیرا معیار نہیں میں قربان جاواں معیار سے آباد رب نے آسمان تو بنا دیتا جنہ فلسفہ حیات نو سمجھے ہے تخلیق اپنی جناب تخلیق دا مقصد سمجھے ہے پیدائش دا مقصد سمجھے ہے صحیح مسلم دی حدیث ہے انہاں دی حالت ہے آدھے نے ما علینا نیال ولا خفاف والا کلانس والا کومسن ٹھہران چ جتیاں نہیں ایہو جیاں لوگاں کولنا پیا کر جڑے تینوں دنیا دا درس دین سونےو تہاڈا فیوچر چنگا گھر ہے تہاڈی تا جناب مستقبل تہاڈے بچیاں دی زندگی اچھا گھر ہے اچھی سوسائٹی ہے ایہو جیاں گلاں سن کے دین تو دور صحابہ دے نے ما علینا نیال ولا خفاف ولا کلانس ولا کومسن پیر چ جتی نہیں گال وچ کمیز کوئی نہیں سر تے کپڑا تے ٹوپی کوئی نہیں پر رب ذوالجلال دی قسم ہے گھوڑے تے بیٹھ جان گھوڑے دا پیر زمین تے رگ لگے اللہ گھوڑے دے پیر دیاں قسماں آسمان تے چک لیندے جنہ فلسفہ حیات سنے ہیں آج مینوں اے لگدا ہے مینوں اے لگ رہا تواڈے ال ویکھ کے تواڈے مطلب دے مطابق مینوں موضوع نہیں دتا گیا میں اونج اشعار اونج نعتاں تے نظماں نہیں پڑھ رہا پر مینوں بیان کر کے انج لگ رہا جویں مالک دی توفیق و رحمت دے نال میں اج او گلاں کر رہا جڑیاں مینوں کرنیاں چاہیدیاں نے اپنی تواڈی اصلاح واسطے اللہ اکبر کبیرہ غور کریا جے ذرا غور کریا جے او نوجوانوں تواڈے تے صحیح البخاری دی ایک حدیث سنا کے تے سلام پیش کرن لگا وا میرے او تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما جدو نبی پاک دنیا تو گئے نے انہاں دی عمر صرف 17-18 سال ہے پریشان ویکھے آجے عظمت ویکھے آجے وجہ کی ہے انہاں اپنی تخلیق دا مقصد جو سمجھ لے اپنی پیدائش دا مقصد جو سمجھ لے ہن میرے وال توجہ رکھے آجے ذرا اے نماز نبی پاک دے پیچھے پڑھ دے فجر دی نماز دے بعد نبی پاک دے کئی یار انج کر کے نبی پاک نو خواب بیان کر دینے تے آندے نے میرے دل وچ حسرت پیدا ہوئی کدے مینوں کوئی خواب آئے تے میں وی تعبیر پوچھاں کدی خواب آئے تے میں وی تعبیر پوچھاں ایک دن مینوں خواب آئی ہے اے بھی صحیح البخاری اندر موجود ہے کہنے لگے مینوں خواب آئی ہے میں کی ویکھنا وا ایک جناب کنواں بڑیا ہویا اے جناب جہنم دا ایک گڑا لوگاں نو وچ سٹیا جا رہا ہے لوگاں نو وچ گرایا جا رہا ہے میرے وال تو جو گیا جے کہنے لگے میں اوتے کھڑا واں تے دیکھی جا رہا واں ایک ہور بندہ آیا آ کے آندا یار اینو جان دیو
جدو اے ادھر جان والا ہی نہیں جہنم میں چھٹے جا رہے نا لوگ تے حضرت عمر آندے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں جنہ لوگاں نو ویکھیا میں انہاں چ بہت سارے لوگاں نو پہچاندا وی ساں یعنی مشرکین مکہ دے لوگ سن دکھائے گئے تے کہن لگے کہ بندہ آگے آندا یعنی فرشتہ آگے آندا اینو کیوں وکھاندے ہو اے تے ادھر والا ہے ہی کوئی نہیں اینو کیوں وکھاندے ہو اے دا تے راستہ ہی کوئی ہو رہے اے دا مقام ہی کوئی ہو رہے آنکھ کھل گئی ہے فجر دے ٹائم اپنی ہمشیرہ دے کول گئے میری تواڈی ماں دی حفصہ رضی اللہ تعالی عنہ کول آئے جو انہاں دی ہمشیرہ ہے آ کے اپنی ہمشیرہ نو آندے نے کہ آج مینوں خواب آئی ہے تے مینوں جناب میں کیویں نبی پاک کولوں جا کے پوچھاں تے مہربانی کرو میری خواب دی تعبیر نبی پاک کولوں پوچھ دیو میرے وال تو جو کرے آج نبی پاک کولوں پوچھو کہہ لگے میں جن اپنی ہمشیرہ نو گل کہن دے بعد اینج لوگ گے بہ گیا کدو نبی پاک آن گے تے میری ہمشیرہ خواب دی تعبیر پوچھے تے میں جا کے پوچھ گیا ہوا کہہ لگے میں ویکھیا نبی رحمت علیہ السلام آئے تے میری ہمشیرہ نے ساری خواب کو دسی تے نبی پاک فرماندے نے افضا تیرا ویر تے نیکی بڑا ہے اللہ کرے کتے تیرے میرے پتر دا تذکرہ ہوئے لوگ کہنے یار ہوتے نیکی بڑھائے اللہ کرے کتے تیرے میرے ویر دا تذکرہ ہوئے نمازی کہنے یار ہوتے مسیح 5 ٹائم ہوندہ آئے اللہ کرے کتے تذکرہ ہوئے کہ یار ہوتے بڑا شریف ہے اللہ کرے کتے تذکرہ ہوئے تے انج کر کے جناب ساڑیاں اولاداں دیاں انج گوائیاں مل جان یار ہوتے کدی گلیاں تے محلیاں تے نہیں کھلوندا یار ہوتے بڑا بادب ہے آقا فرماندے نے افسا تیرا ویر تے نیکی بڑھائے اگلی گل سنے آجے آقا فرماندے نے کتے رات دا قیام شروع کر لوے کتے یعنی تہجد شروع کر لے آئندے حضرت عبداللہ بن عمر آئے آگے پوچھیا میری تو اڈی ماں نے دسیا نبی پاک فرماندے نے عبداللہ نیک تے بڑا ہے کتے قیام اللیل شروع کر لوے کہنے لگے ٹھیک ہے کر جاندے نے بسترہ اٹھایا مسجد نبی دے کونے چ رکھ لیا سونیا جے میری تخلیق دا مقصد ہے وے رات سواں گا تھوڑا تے رواں گا زیادہ رات سواں گا تھوڑا پروردگار دے اگے رواں گا زیادہ لوگوں گل دھیان نہ سنیا جے کہنے لگے جے میری تخلیق دا مقصد ہے وے میں رات سواں گا تھوڑا تے رواں گا میں ایک گل ہور کر لگا جے گل آئیے سونےو جیڑا مالک اگے روندا ہے انہوں لوگ اگے رون دیاں لوڑاں نہیں جے پیندیاں جیڑا پروردگار اگے روندا ہے انہوں در در تے جا کے رون دیاں لوڑاں نہیں جے پیندیاں جیڑا اپنے رب اگے روندا ہے کلیاں روندا ہے لگ کے روندا ہے چھپ کے روندا ہے انہوں پھر مخلوق اگے رونا نہیں پیندا اللہ اکبر کبیرہ میں جڑی بات عرض کرنا جانا بستر چکیا تے مسجد نبی اندر لے آگے رکھ دیتا ہے کہنے لگے جے فلسفہ حیات وے آج دے بعد بستر اے تھے قیام بھی یہ تھے نیند بھی یہ تھے آرام بھی یہ تھے عبادت بھی یہ تھے اللہ اکبر کبیرہ اے جے بات جڑی بات میں عرض کرنا جانا سمجھو اپنی پیدائش دے مقصد نو اپنی تخلیق دے مقصد نو سمجھو اللہ اکبر کبیرہ حالانکہ گل کیے اللہ دی قسم جیڑا بندہ اپنے پیدائش اپنی تخلیق دے مقصد نو نہیں سمجھیا انہیں کچھ بھی نہیں سمجھیا انہوں سمجھا نہیں آئیاں انہوں پتہ ہی نہیں او انہ او کیے میں نہیں کہندہ جے میں کماں گا تے ناراض ہو جاؤ گے میں نہیں جے کہندہ ماشاءاللہ میری بیٹی ماشاءاللہ اللہ زندگی چ برکت پائے تے ایند کر کے نا میں نہیں جے کہندہ میں کماں گا تے غصہ کرو گے کہ سانو آندے جے سارے نہیں نا جڑے بندے نہیں سمجھے سانو مولوی صاحب ایڈی سونی اخلاق دی گل کر کے آندا ہے انیوں میں نہیں کہندا جنوں جناب مالک دی سمجھ نہیں آئی مسجد دی سمجھ نہیں آئی عبادت دی سمجھ نہیں آئی میں نہیں جے کہندا اللہ پاک فرماندے نے میں نہیں جے کہندا اللہ پاک فرماندے نے وَمَنْ كَانَ فِي هَٰذِهِ أَعْمَىٰ نہیں سمجھے ترجمہ ہوندہ ہوئے تے گلاں سمجھ آ جان
میں جڑی بات عرض کر رہا اللہ پاک فرماندے نے مینوں انج ترجمہ کر لین دیو قرآن پاک دی آیت مینوں انج ترجمہ کر لین دیو اللہ پاک فرماندے نے او بندہ انا ہے مینوں انج ترجمہ کر دیو تاکہ گل سمجھ آئے جیڑا بندہ دنیا دیاں ساریاں رنگینیاں ویکھ لیندا جیڑا بندہ بازار جاوے تے سب کچھ ویندا کھیت تے جائے تے سب کچھ ویندا جتھے جائے سب کچھ ویندا سامنے رب دا گھر اذان ہوئی تے مسجد نہیں ویندا اللہ فرماندے نے میرے بندیا تو انا ہو گیا ہے اور دنیا والے تے آنا سنیا جے جیڑا بندہ ناول بھی ویکھ لیندا میرے ول تو جو آخری گلاں کر رہا وا جیڑا بندہ ناول بھی ویندا ڈائجسٹ بھی ویندا اخبارات بھی ویندا انج کر کے اپنی گڈی پیچھے اودی اگے اگے پیچھے ٹرک تے لکھے شعر بھی یاد کر لیندا تے قرآن نہیں کھولدا اللہ فرماندے نے تے انا ہو چکے آئے مینوں ترجمہ کاری صاحب انج کر لین دیو اللہ پاک فرماندے نے اے بندہ دنیا تے انا ہے جیڑا بندہ قرآن پاک نہ ویکھے قرآن پاک نہ پڑھے دنیا دیاں کتاباں ساریاں پڑھ لے تے اے بندہ اکھاں تو انا دنیا دے سارے گھر ویکھے رب دا گھر نہ ویکھے اے اکھاں تو انا تے اللہ پاک فرما دینے جیڑا ایتھے انا کل قیامت والے دن بھی انا ماشاءاللہ خطیب پاکستان خطیب اسلام ماشاءاللہ بڑی دور دراز دا سفر کر کے حضرت علامہ عثمان اظہر صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آ چکے نے تے میں آخری گل کر کے نا تے میں سلام کر لگا میرے وال تو جو کرے جیڑے بندے نو فلسفہ حیات فلسفہ بیٹھے ہو نوید منصور صاحب فلسفہ حیات سمجھ نہیں آیا ایتھے میں دس رہا او انا قیامت والے دن انا تے قبر وچ جیڑی جتیاں پینیاں نے اج ویلا جے واپس آؤ پلٹو سمجھو اپنی پیدائش دا مقصد نبی پاک نے فرمایا جو بندہ قبر وچ رکھ دتا جاندا نا تے فرشتے منکر نکیر آ جاندے نے گل مک گئی او جدوں اوندے نے نا تے عبادات چار چفیرے ایک پاسے جناب نماز زکات روزہ حج جناب صدقہ و خیرات عبادات کڑیاں ہو جاندیاں نے سوال کردے سوالاں دے جواب دیندا ہے کامیاب ہو جاندا ہے تے ایک بندہ ہوئے جنہیں فلسفہ حیات نہیں سمجھیا اے دے کولوں فرشتہ سوال کر دیندا ہاں لا ادری مینوں پتہ ہی کوئی نہیں مینوں سمجھ ہی کوئی نہیں مینوں پتہ ہی کوئی نہیں اے سارے سوالاں تے جواب نہیں دیندا ہاں لا ادری آندا ہن میں جیڑا مسئلہ میں اپنے موضوع دے نال جیڑی گل استدلال کرنا چاہنا میرے ول توجہ کرو فرشتے آندے نے پاگلا نہیں نہ پڑھیا فلسفہ حیات ترجمہ ایوے نہیں نہ پڑھیا قرآن پاک نہیں نہ پڑھی حدیث پاک نہیں نہ بیٹھا چنگیاں لوگاں کول نہیں نہ سمجھیا زندگی دا مقصد نہیں نہ سمجھیا تو اپنی تخلیق دا مقصد نہیں سمجھیا ہن انج ہوئے گا انج سو جا جویں ایک زریلے ناگ نے ڈنگیا ہوئے او رات تڑپدا ہے ہن قیامت تک تڑپدا رہو اللہ اکبر کبیرہ جڑی بات میں عرض کرنا چاہنا سونے ہو فلسفہ حیات سمجھو پیدائش دا مقصد سمجھو نہیں تے ذلیل و رسوا ہووانگے دنیا تے بھی قبر تے بھی میدان معاشر فلسفہ حیات اللہ دی قسمیں کوئی انج مینوں گل کرن دیو مولانا نوید صاحب چاول پکایا جو ہاں کنے پکائے نے چاول بھائی کسے نائی نے مینوں انج گل کرن دیو نائی چاول پکائے 10 دے گا مثال تو مینوں نہیں پتا کنی پکائے مثال دے رہے 9 ٹھیک تے 1 ہو گئی خراب تے جا کے آندے نے او تو نائی دا پتر ہے تہاڈا جدی پوچھتی ہے کام میں تہاڈا اپنا کام ہے تینوں چاول پکان دی جاج نہیں سارے گلاں کر دے ہووے پت زمیندار دا چھٹا صحیح نہ دے دیاں دے تو کادا زمیندار ہے تو کر لیاں کمائیاں درزی کپڑا خراب کر دے تے آنا ہے تو کادا دردیاں علماء اکرام تو کادا دردی ہے گڈی دا ڈرائیور ہوئے تے گڈی چلانی نہ آئے تے آن دے تو کادا ڈرائیور ہے
آسمان تو آواز آندی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون انسانا میں تینوں اپنے ہاتھ نال بنایا تے ساریاں مخلوقات تو افضل بنایا تے بنایا عبادت واسطے جے تو عبادت نہ کرے تے تو انسان کادا ہے جے تو عبادت نہ کریں تے میرا بندہ کادا ہے جے عبادت نہ کریں تے تو انسان کادا ہے او سونے اپنے کام میں جیڑا بندہ تھوڑی جی غلطی کرے تو کہنا تیرا ایک کام نہیں تیری پیدائش دا بھی اے مقصد نہیں جیڑا کر رہے ہیں آؤ رب وال پلٹیے گل سمجھ آئی کہ نہیں کہ ٹپ گئی تو دی ماشاءاللہ قائد محترم بھی تشریف لے آئے نے تے مینوں مولانا ایک بندے نے فون کر کے سپیشل کیا جی وہ 2 شعر سنا دیو ٹائم تے ہو گیا میں سنا دیاں ہاں جی گل سنو تے آن نال گل سنو قاری صاحب نے بڑی پیاری گل یاد کروا دیتی خدا دی قسم 100 رسا سرے تے گن قائد محترم تشریف لے آئے تے میں کہنا اے گل خلاصہ جے گل یاد آ گئی ایک بندہ نا جے میں ہن اپنے حساب نہ اپنے علم دے مطابق میں ترلا کر رہے ہاں ایک رب دا ولی ایک دن بازار وچ نکلیا تے لوگاں نو کہہ رہا سی میرے ول توجہ یار لوگاں نو کہہ رہا ہے اللہ دا واسطہ جے رب نال صلح کر لو اللہ دا واسطہ جے فلسفہ حیات سمجھو تخلیق دا مقصد سمجھو نماز پڑھو انج عبادات دے تذکرے کر رہا دعوت دے رہا تے انج کولوں دی ایک بادشاہ گزریا آندے مولوی کی کر رہا کہندا یار بندے آندی تے رب دی صلح کروا رہا وا کہہ لگا ٹھیک ہے تھوڑے دن گزرے اے بندہ رب والا قبرستان وچ ہاتھ چکے نے تے انہاں فوت شدگان واسطے دعا کیتی جا رہا دعاواں کری جا رہا اے بادشاہ کولوں گزریا مولوی جی کی کر رہے ہو اگے بندیاں دی تے رب دی صلح کروا رہا بادشاہ آندا گیا سا تے بازار وچ آیا تے قبرستان وچ صلح کروا رہا نتیجہ کی نکلے رزلٹ کی نکلے گل میرے ول تو جو میرے ول رکھیا جے یار رزلٹ کی نکلے رب دا بندہ آندا بادشاہ کی گل دساں جدوں بازار ترلا کر رہا سا یا انج کہہ لو جدو مسجد وچ ہاتھ جوڑ کے ترلے کر رہا سا آ جاؤ پروردگار وال آ جاؤ رب وال آؤ اپنے مالک نہ صلح کر لو او دو رب مندا سی تے مخلوق نہیں سی مندی او دو اللہ دی ذات پاک مندی سی بندے نہیں سن مندے تے آج قبر والے مندے نے تے رب نہیں مندا سونےو آج ویلا جے آج رب مندا کل کوئی نہیں جے مننا قبر دے تھلے جاگے کوئی نہیں بلکہ علماء کرام بیٹھے اللہ دی قسم ہے رب دی ذات من دیجے مفت من جان دیجے بغیر سفارش دے من جان دیجے بغیر پنچایت دے من جان دیجے بغیر والدین دے نال کھڑیا من جان دیجے بغیر کسے ایم پی تے ایم این اے دے من جان دیجے آج رب دی ذات من دیئے منا لئیے کل قبراں تھلے رب نہیں جے مننا آج منا لئیے رب نو تے میں ہوں 2 شعر سنا دیں جی کہتے ہیں میرے پائی ماننے کیا ہاں جی میرے پائی نو ماننے کیا یہ نہ مڑ کے کہن جی اللہ میں کئی جگہ تے سنائے تے میں سنا لگا سنا دیاں نبی پاک علیہ السلام دے حسن و جمال دے مادی علی مجدو آئیاں بلکہ مولانا منصور الوی صاحب دے اکثر جگہ دے میرے نال پڑھ کے وہ نیٹ تے بھی چڑھائی ہے تے مینوں آج کیا پائی نمان نے میں سنا دیا لال سونا دے دے مینوں لال سونا حلیمہ سادیہ مادی آمنہ نو کہہ رہا ہے میں پوری تقریر کوئی شعر نہیں جے پڑھیا تو میں گیا ہے اللہ دی توفیق نہ لال سونا دے دے مینوں رب کرے گا خیر مڑ گئی جے خالی تانے دیون گے غیر آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ ماننا تو توڑی میرا دورو آئیاں دکھاتے نال درداں دیوی میں ستائیاں ماننا تو توڑی میرا دورو آئیاں دکھاتے نال درداں دیوی میں ستائیاں بسن تیرا سونا بسن تیرا سونا تے سونا تیرا شہر
مڑ گئی جے خالی تانے دیون گے غیر آمنہ نی آمنہ آمنہ اے لال میری جان بن گیا ہے ایندے گھر کے وے گیا ماں جی علیمہ نے آمنہ اے لال میری جان بن گیا ہے جان بن گیا ہے میرا ایمان بن گیا ہے نین اینو ویندے نے نین اینو ویندے نے میرے ٹھہر ٹھہر مڑ گئی جے خالی تانے دیون گے غیر تل بدل میرا اے تا لٹ کے لے گیا ہے دل بھی اس دا ہو کے غلام رہ گیا ہے زلف اے دی ویکھا زلف اے دی ویکھا یا ویکھا اے دے پیر مڑ گئی جے خالی تانے دیون گے غیر دعوت سخن دیتا ہوں ایک مرتبہ پھر قاری عبدالرزاق صاحب دائر حفظہ اللہ تعالی وہ شان اہل بیت پہ اور شان صحابہ پہ اشعار سناتے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ نعرہ تکبیر غیران دے در تے غیران دے ترلے غیران دے ترلے ہرگز نہ پاویں غیران دے ترلے ہرگز نہ پاویں در در تے سر نو جا کے جھکاویں در در تے سر نو نہ جا کے جھکاویں جیڑا سب دا داتا اودے در تے آ جا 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 غیران دے ترلے ہرگز نہ پاویں در در تے جا کے سر نہ جھکاویں جیڑا سب دا داتا اودے در تے آ جا اودے در تے آ جا اودے در تے آ جا اور مچھلی چ یونس جس نو پکارے مچھلی چ یونس جس نو پکارے رب او دا بیڑا خود آپ تارے رب او دا بیڑا خود آپ تارے او جیڑا سب دا داتا جیڑا سب دا داتا او دے در تے آ جا او دے در تے آ جا اور اگ وچ خلیل کس نے بچایا اگ وچ خلیل کس نے بچایا یعقوب یوسف نو کس نے ملایا اگ وچ خلیل کس نے بچایا یعقوب یوسف کس نے ملایا جیڑا سب دا داتا اودے در تے آ جا اودے در تے آ جا اودے در تے آ جا او کھاوے نہ پیوے سب نو کھلاوے کون ہے داتا او کھاوے نہ پیوے او کھاوے نہ پیوے سب نو کھلاوے بنا موسماں دے پھل مریم نو عطاوے جیڑا سب دا داتا او دے در تے آ جا او دے در تے آ جا او دے در تے آ جا اور شان حسین رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ السلام دے نواسے اہل بیت دے چشم و چراغ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے لخت جگر فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے چین تھوڑا جا تذکرہ سماعت فرماؤ تے بعد ختم کریے کتنی عظمت اور کتنا مقام اور کتنی شان ہے کہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا
ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اماں جی دی فاطمہ تے بابا سونا علیے اماں جی دی فاطمہ تے بابا سونا علیے ہاشمی خاندان شان دی بھلیے اچا اے گھرانہ اچا ہے گھرانہ اچا ڈرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا لوگوں میرا دل میری روح میرا چین لوگوں میرا دل میری روح میری چین حسین منی وانا من الحسین بچپن کتنا سنہرا اے پیارے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اور شان صحابہ رضوان اللہ علیہم اجمعین دیوالنا دو تین اشعار اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اتے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے اتے سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیاریو تسی بھی ذرا بولو کہہ دیو پیارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ابو بکر و عمر دی شان لوگو کہ میں بیان ہوئے کہ میں بیان کراں ابو بکر و عمر دی شان لوگو کہ میں بیان ہوئے کہ میں بیان کراں ات سارے موتی ہیرے نے آقا دیاں کھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ابو بکر و عمر دی شان لوگو کہ میں بیان ہوئے کہ میں بیان کراں عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں ات سارے موتی ہیرے نے آقا دیاں کھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کی شان دساں امی عائشہ دی کی شان دساں امی عائشہ دی لوگوں جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایتے بیٹی پیارے صدیق دیے جدے شوہر نبی پیارے نے ماں جی دا تذکرہ سن کے اجے بھی سبحان اللہ نہیں کی شان دساں امی عائشہ دی لوگو جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایتے بیٹی پیارے صدیق دیے جدے شوہر نبی پیارے نے اصحاب نبی دے پیارے نے کی شان بلال سہارے دا آقا دیاں اکھیاں دے تارے دا
کی شان بلال سہارے دا آقا دیاں اکھیاں دے تارے دا اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے